ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووگے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے تہانوں اپنی ایکٹیویٹی دکھاؤندے آں کہ آپاں کی کردے آں۔ تہانوں پتہ کہ ہڑھ آئے ہوئے آ پنجاب دے وچ تے اپنی ٹیماں جیہڑیاں سیوا چ لگیاں وا، پنجابی لہر تے خالصہ ایڈ دی ٹیم، ناصر بھا ہونے، وقار ہونے، شہزاد جوئیہ صاحب، باقی سارے جیہڑے اپنے ویر بھرا نیں، سارے کم لگے۔ تے ایس ٹائم آپاں کھڑے آں جی ویئر ہاؤس۔ اپنے ویئر ہاؤس دے وچ کافی زیادہ چیزاں تہانوں دکھا دیندے آں۔ سب توں پہلاں تے سائیلج آیا ہویا وا، کیونکہ تہانوں پتہ مال ڈنگر کر کے جیہڑا بہت مسئلہ وا مال ڈنگر دا، جیویں پٹھے جیہڑے آ اوتھے پانی چڑھیا ہویا وا، فیر زمیناں لوکاں دیاں جیہڑیاں بہت افیکٹڈ ہوئیاں، جیہدے کر کے مال ڈنگر وچارا بہت زیادہ کہہ لو کہ افیکٹڈ ہویا اس چیز توں۔ سو اوہدے واسطے سائیلج لے کے آئے آں۔ تہانوں ساریاں ویئر ہاؤس دا میں کہیا وزٹ وی کرا دئیے، نال دی نال تہانوں گلاں باتاں وی شیئر کردے جائیے۔ کل جتھوں آپاں شام نوں آئے سی، اوہ ایریا تسیں دیکھ لیا ہونا، اوتھے مچھر دی کی کنڈیشن آ، اوتھے لوکاں دی کی کنڈیشن آ۔ رات ٹائم جتھے آپاں سی تے اوہ بہت زیادہ کریٹیکل سی، بڑی سنگین جیہی حالت سی۔ تے اوہ چیزاں سوچدے ہوئے یا دیکھدے ہوئے کل کچھ بندیاں نے کہیا کہ ساڈے کول ٹینٹ نہیں ہیگے، کسے کول ترپال نہیں ہیگی، مچھردانیاں تے بالکل نہیں سی ہیگیاں۔ جنیاں لے کے گئے سی ساریاں تقسیم کر آندیاں سی۔ کوشش سی کہ ساریاں تک چیزاں پہنچائیاں جان، لیکن تہانوں پتہ کہ جیہڑیاں صورتحال آ بڑیاں نازک آ، بڑے معاملات خراب آ، جیہدے کر کے ہور اوتھے چیزاں دی لوڑ آ۔ راشن بیگاں دی کافی زیادہ لوڑ سی، سکا راشن، کیونکہ ہن پانی جداں جداں نکلدا جاندا تے اوہدے کر کے فیر سکا راشن وی ضروری آ۔ جے اسیں اک دن کھانا دے آؤندے آں شام نوں یا صبح ٹائم، تے اگلے دن ساڈے کول نہیں پہنچیا جاندا جے، تے اوہدے واسطے راشن بیگ اوہناں دے کولے ہونا ضروری آ تاکہ اوہ آپدا کھان پکاؤن خود کر سکن۔ سو اوہدے کر کے سو اسیں سب توں پہلاں تاں شکر ادا کردے آں جی خالصہ ایڈ ٹیم دا، پنجابی لہر دی ٹیم دا، جیہڑے سارے ویر بھرا جیہڑے آ رل کے کم لگے آ، کردے پئے آ سیوا واسطے۔ سو آہ چیزاں جیہڑیاں ساریاں دکھاؤندے آں۔ اپنے کول ٹینٹ پئے کافی، ایہدے وچوں آپاں کوئی 15-20 ٹینٹ اج لوڈ کراں گے تاکہ 15-20 جیہڑا اوتھے ٹینٹ اوہناں نوں دے سکیے، اوہ لاؤن۔ سائیلج لے کے جاواں گے کچھ لوکاں واسطے، کیونکہ تہانوں پتہ کہ اوتھے جیہڑی کنڈیشن آ، صورتحال آ، مال ڈنگر وچارا سکی توڑی، تے توڑی وی اوہ جیہڑی رڑھی ہوئی آ یا جیہڑی سیلابی ہوئی آ تے مال شوق نال نہیں کھاندا۔ ایدھر راشن بیگ اپنے پیک ہوندے پئے آ جی۔ ہاں وی منڈیو، کنے ہو گئے تے کنے رہ گئے؟ ایہہ 10، ایہہ 15 ہو گئے۔ 15 ہو گئے نیں تے چلو 10 کی ہور کر دیو، اللہ خیر کرے۔ لو جی، راشن بیگ دے وچ تقریباً ہیگیاں وا دالاں وا، اس توں بعد ہیگا جی چاول آ، ٹھیک آ۔ ہور مشتاق بھائی کی آ؟ چینی آ؟ ہاں جی، چاول ہے، چینی ہے، دال مونگ، دال مسر، دال چنا۔ ٹھیک ہے۔ مطلب اوہ کوئی 3-4 دن دا جیہڑا نال دی نال راشن۔ ہاں جی، اور گھی بھی ایڈیشن کر رہے ہیں اب۔ چلو اللہ خیر کرے، رب نا ساریاں نوں سلامت رکھے۔ میں تاں پہلاں بولدا سی وی ماڑا ٹائم آ، ایہہ ایداں نکلنا وا رل مل کے۔ ٹھیک ہے چودھری، ایہہ وی ایہہ آپدے آپ سوچو یا آپدی مدد آپ، ایداں نہیں، ایہہ رل مل کے سارے ویر بھراواں دی کاوش آ، محنت آ، جیہڑے ساڈے ویر بھرا ساڈے بیک بون آ، جیہڑے پچھے کم کردے پئے نیں، اوہناں واسطے اوہناں دا بڑا شکریہ۔ تے لو جی، ایتھوں ساریاں چیزاں پیک کر کے تے پانی وغیرہ پیا ایہہ، تے فیر مچھردانیاں ارسلان بھائی اج لے کے جانیاں چیتے نال۔ کنیاں آپاں کل لے کے آئے سی بھلا؟ کل تقریباً اپنے کول 100 مچھردانی سی۔ 100، تے اج کنیاں لے جانیاں؟ اج آپاں نوں بہتی لوڑ آ۔ ہاں، 200 مچھردانی لے کے جاواں گے انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے بیگ آ، ترپالاں وی لازمی لے کے جانیاں۔ ہاں جی، ایہہ وی 100 ترپال دا آرڈر آیا آپاں نوں۔ اچھا۔ وی لے کے جانا انشاءاللہ۔ آہو، نال دی نال میں کہیا یار، جتھے وی ٹینٹ، اکثر لوک نا ٹینٹ نہیں لیندے، اوہ کہندے جی سانوں ترپال دے دیو۔ ٹھیک، کیونکہ مال ڈنگر آ کسے دا، اوہ کہندے ایتھے پکا پکا ٹینٹ کاہتوں لاؤنا، سانوں ترپال دے دیو، اسیں ترپال دے وچ آرام سکون نال گزار سکدے آں ٹائم، یا تھوڑا جیہا سامان رکھ لین گے مینہ کنی توں۔ مینہ کنی ویسے ہو سکدا ہن آوے تے نہ، لیکن فیر وی احتیاطاً بہت ضروری اے چیزاں۔ بس ایہہ ساریاں چیزاں پیک کردے آں، پیک کر کے کھانا اودھر اپنا تیار ہوندا پیا گھرے، اودھر ہی جا کے تہانوں وزٹ کراؤندے آں، دکھاؤندے آں تے فیر نکلدے آں فیلڈ دے وچ، اپنی ایکٹیویٹی کردے آں، لوکاں دی سیوا کردے آں۔ لیکن دعا بہت زیادہ لوڑی دی آ، دعا بہت زیادہ کرو۔ تے باقی جیہڑے ویر بھرا کھڑے آ، اوہناں دا شکریہ۔ تے منڈیو چھیتی کر لو یار، فیر نکلیے، ٹائم بڑا ہو گیا، راتیں سانوں ہنیرا ہو گیا یار۔ کنے ہو گئے بھلا؟ نو۔ لے میرا۔ ایدھر لاؤنا سدھا سدھا تاں۔ اک نکر دے وچ سدھے۔ ہاں جی بھائی، پہلے اسیں پانی لوڈ کیتا، ٹینٹ لوڈ کیتے۔ ایہہ ہن بھائی ہوری تسیں ویکھ سکدے ہو کہ ترپالاں لوڈ کرن لگے نیں اپنے سارے منڈے اور بھائی مل کے۔ ٹینٹ اسیں لوڈ کر لئے سی، پانی وی لوڈ۔ ترپالاں اپنیاں رہ گئیاں وا، آپاں 10 جیہڑے آ باکس ایہناں دے، ایہدے وچ پنج پنج کہ ست ست آ؟ پنج پنج۔ بس ٹھیک اے، 50 ہو جان گیاں نا۔ سوکھیاں سوکھیاں جی۔ لو جی، الحمدللہ گڈی اپنی پوری لوڈ ہو گئی آ، ہر چیز لگ گئی آ۔ آہ سائیلج وغیرہ دے جیہڑے توڑے سی، ایہہ وی لا تے آ۔ تے ارسلان ویرے، اللہ دے حوالے، چلیے جی۔ لو جی، ہن چلے آں تے جا کے انشاءاللہ کھانا لوڈ کردے آں تے نکلدے آں۔ اج ٹائم نال نکلن دی کوشش کرنی، کل لیٹ ہوئے سی نا، اوہ آپاں کم نئیں اج کرنا۔ اوکے جی مشتاق صاحب، اوکے سر، بہت thank you, بہت شکریہ۔ لو جی، آ گئے آں تے چاول لوڈ ہون لگ پیا۔ تے بابا جی، تسیں ایویں اوہدے کہنا کوئی زور لوا لیا آپدا۔ اسیں کہیا جی بابا جی رہن دیو تے بابا جی کہندے نئیں، سانوں وی دیو جی، موقع دیو سیوا دا۔ ہو گیا امر بھائی سارے لوڈ جی؟ لو جی، ماریے نعرہ فیر اج۔ ٹائم نال چلیے اج آپاں۔ ہاں جی، بالکل۔ اج کل لیٹ ہو گئے سی نا آپاں، اج آپاں ٹائم نال جانا انشاءاللہ جی، انشاءاللہ۔ آہ رہ گئے اپنے ٹینٹ چار۔ آہ پھڑ میرا ویر، رکھ اتے۔ ایہہ تہاڈے کپڑے چٹے آ۔ ایہہ تاں گئے نئیں، کڈی کو گل اے ایہناں دی۔ اس طرح ہی اپر آؤن گے۔ ہیں؟ اس طرح ہی اپر۔ آہ لے۔ لا لے۔ دھیان نال، دھیان نال۔ آ گئے پورے۔ آہ چار نا کل والے ٹینٹ اپنے رہ گئے سی تے اسیں کہیا وی ایہہ وی نال ہی جان دیو اج۔ تے کل سچویشناں دیکھ کے گئے سی، صورتحال دیکھ کے گئے سی، بھائی ہونی سارے نال سی تے ایہہ ایریا سوچیا سی، لیکن اگے وی دیکھ کے آئے آں تے اگے تاں نا گھر بیٹھے نئیں ہیگے، ایتھے بیٹھے آ تے یا مین لین تے پٹری تے۔ ہاں، ہاں۔ اودھر بڑے بیٹھے آ جی۔ آہ لو ویر جی، آہ تہاڈا راشن آ سکا، ایہہ جدوں اسیں نہ پہنچ سکے تے اودوں تسیں آپدا پکا لینا۔ چوہدری صاحب، آہ ہور دے دیو۔ آہ میرا بھائی، آہ ہور پنج بندے سی تہاڈے نال نیں؟ سب نوں اک اک دے دیو نا، اج انے۔ چلو، آہ پھڑو ذرا اک منٹ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس ٹھیک، آہ سوہنے پھڑ۔ I D card نئیں ہیگا یار؟ لڑھ گئے نیں۔ چلو، ایہہ ہن لا لویں۔ مہربانی یار، ایہہ تہاڈے واسطے ہی آ۔ ایہہ لوڑ دی شے، ایہہ کم ہی، ایہہ پئی خراب ہو جانی آ۔ جے لاؤ گے تاں لوڑ پوری ہوؤگی۔ مچھردانیاں دو دے ویرے۔ چلو۔ اگیوں تاں اسیں سارا پھر آئے آں، سانوں تاں کوئی نئیں۔ لو جی، چالے پا تے آ اوہ ریل گڈی ول نوں، لین گڈی ول نوں، تے ایداں مال آ سارا دریاؤں پار ہی آیا۔ جیہڑے آہ لوک نیں نا، آہ سارا مال ایداں لے کے بیٹھے وچارے سڑکاں تے۔ تے ہن چالے پائے آ جی اگے نوں، اللہ رکھے خیر، اوتھے پہنچدے آں تے جا کے تقسیم کردے آں۔ راتیں تسیں صورتحال دیکھی سی اوتھے ساری۔ لو جی، پہنچ آئے آں آپاں کل والی جگہ تے، جتھوں آپاں کل رات نوں جیہڑا جگہ وزٹ کیتی سی۔ آہ سارے، اماں، کنے کو گھر بیٹھے نیں ایتھے؟ ایتھے آ اسیں چھ گھر آ بیٹھے وچ۔ ٹھیک، سارے دسو ٹوٹلی۔ تے چار گھر ہن۔ اچھا، 10، تے اوہ گھر وی کہندے واہوا بیٹھے نیں۔ چار پنج گھر اوتھوں ڈبے۔ اکو ہی گھر چ؟ ہاں جی، اوہ ٹھاڑ اسیں سارے۔ کی حال اے بائی جی؟ ٹھیک ہو جی؟ ہور طبیعت صحت ودھیا؟ ٹوٹل گھر سانوں دسو کنے آ؟ ایہہ ٹوٹل 6 تے 4، 10 تے چار گھر ہی اوتھے۔ چار کہ پنج ہن؟ چلو، چار پنج جیہڑے وی نیں۔ ٹھیک اے، اچھا۔ چار گھر اوتھوں آئے مسلمان کے وچوں۔ ٹھیک آ۔ اچھا، میری بھین، اک چھوٹا جیہا بائی ساڈے تے احسان کرنا تسیں اج۔ گھر اینوں ایتھے وچ۔ تسیں نا اک ساڈے تے احسان کرنا۔ آپ آؤ، وڈے آؤ، ٹھیک آ۔ اسیں تہاڈے واسطے کافی چیزاں لے کے آئے آں۔ صرف بچے سانوں تنگ نہ کرن۔ بچے نا، بچیاں واسطے الگ شیواں لے کے آئے آں اسیں، اوہناں نوں الگ دیواں گے۔ بس ہر شے تہاڈے واسطے آ، ٹھیک اے جی۔ ہر شے میری بھین تہاڈے واسطے آ، اسیں کوئی شے موڑ کے نئیں لجانی، ٹھیک اے جی۔ تے بس نا اوہ ہفڑا تفڑی نئیں آپاں پاؤنی اے۔ لو جی، امر بھائی، بچیاں نوں راضی کر دیو پہلاں ہی۔ بس ٹھیک آ، چلو۔ نئیں نئیں، صحیح کیتا۔ بچے ایہہ آپدی آپدی شے لے کے تے دور چل جاؤ۔ ہاں، بھانڈے تسیں پھڑو، برتن جیہڑے نا، خالہ تے سوٹی چکی پھردی آ۔ چلو کوئی نئیں۔ وی اسیں ایتھے آئے آں وی آہ مال ڈنگا لے کے تے ساڈے رشتے دار اے گھر جیہدے کول اسیں اٹھ نو گھر بیٹھے لیان۔ اسیں رات تہاڈے کول ہو کے گئے آں، تہانوں سن کے گئے آں، تاہیوں اسیں دوبارہ آئے آں۔ راتیں تسیں آئے نو دوبارہ۔ نئیں، تاہیوں اسیں بائی دوبارہ آئے آں۔ سانوں ہاں جی، ہاں جی۔ ظاہری گل آ، دیکھو نا، اسیں چاہندے آں کہ حقدار تک حق پہنچے۔ ٹھیک آ، آہ ساڈے بھائی نیں، آہ بائی نیں، اوہ بائی نیں، ایہہ ہیگے ایتھوں دے، ایہناں نوں بہتر پتہ وا۔ ایہہ سانوں لے کے آئے نیں کہ اج فلاں تھاں تے جانا جی، فلاں تھاں تے ساڈے ویر بھرا بیٹھے نیں۔ مہربانی جی۔ سو ایہناں دی مہربانی آ تے دوجی رب دی تے تہاڈیاں بھراواں دیاں ساریاں دیاں دعاواں جی۔ شاباش اے پتر، شاباش اے، اللہ گھنا دے۔ آمین۔ گزارا، بارش آ جائے، بچے۔ اللہ خیر کرے گا جی۔ اچھا، اک اک میری بھین لے کے نا چاول۔ میں کل وی کہیا۔ اک منٹ، ادھر پچھے ہوو، شور نہیں کرنا۔ پچھے آ جاؤ۔ اب مینوں جی گڑ آ جا۔ اماں، تینوں گڑ باجی لین چ، باجی لین چ۔ لے اماں۔ اچھا لو جی، بچیاں دا نا جتیاں لے کے آئے سی اسیں کہ بچیاں نوں جتیاں دا بڑا پرابلم آ، کجھ بندے لے کے نہیں نال آئے۔ جیویں تہانوں پتہ کہ ننگے پیریں آ۔ بائی وکھاؤ ذرا ایدھر صورتحال بچیاں دی۔ اللہ، سارے ننگے پیریں نیں۔ اوہ تہاڈی جتیاں کتھے آ؟ ہے بھئی۔ دریا وچ لڑھ گئیاں۔ اللہ خیر کرے۔ لے میرا پت۔ کی لینا ای آ؟ جتی لینی اے، پکی گل اے۔ لے پا کے ویکھ میری دھی۔ آ پا۔ لے پوری آ گئی۔ آہ وی پا فیر۔ لے بھئی، لے میری شیر۔ ایہدا پیر وڈا ہونا اس وچ۔ تے پورا آ گیا۔ ٹھیک اے۔ اوہ آ ویڈیو بناؤنی، کہیں ویڈیو بنا۔ ہاں۔ ہو گیا، چلو آجو، چلے جاؤ۔ چھوٹے نمبر آ۔ لے پا ایہنوں۔ پوری نہیں ہیگی تیری۔ لا اک منٹ۔ پا۔ پوری آ لے۔ پتر دے دتی آ نا، ایہدے بھرا دی کل دے۔ ہاں جی اماں جی۔ سائز دس۔ پرے ہو ماڑا جیہا۔ او پت، چانن دا مچ تے نہ مارو، آ پھڑ 5 لیٹر۔ اوئے ہوئے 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 ہوئے، توں تے سوہنی بڑی لگ گئی آ پا کے۔ سوٹ دے نال میچنگ ہو گئی آ۔ او لاہ تی آ کملی نے۔ پا لا، پا لا، پا لا، پا لا۔ اوہ سوٹ نال میچنگ کر تی ہو گئی۔ ہاں وی۔ تیری وی نہیں ہیگی؟ لبھ لینے تیرے ہان دی وی، کڈی گل آ۔ ہیں؟ بسم اللہ۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ایہہ ہتھ پکے رکھو۔ ہتھ پورے پکے آ، میں اصل چ ہور آرے لگ گیا سی۔ نہیں، نہیں۔ چلو جی۔ کی چاہیدا تینوں؟ اوہ خیمہ وی چاہیدا، کوئی سودا وی چاہیدا بچیاں واسطے۔ خیمہ کونی؟ آہ خیمہ لا تے اسی دتا اے۔ نہیں جی، اگے دی اے۔ اچھا۔ اوہ خیمہ۔ چلو خیمہ ایتھے تے لا دئیے۔ ہاں جی، ایتھے لا۔ کنے بندے نیں؟ اسی چار پنج جی ہیگے آں۔ اجے ہی لگے گا انشاءاللہ، ایتھے لا تے جا۔ ہور حکم؟ ہور دس۔ لنگر پہنچ آیا وا۔ سودا چاہیدا جی۔ سودا آ گیا اے۔ ہور دس، جپھی پا بس۔ پریشان نہیں ہونا۔ اللہ تہانوں بہتا دیوے۔ تسی لیکن پرانا خیمہ ای تے نواں دیو تے۔ میری بھین، ٹینشن نہیں، ترپال دے کے جانے تینوں۔ ایہدے اتے لاؤ ترپال، سوہنی بڑی۔ ٹھیک اے جی۔ پریشان نہیں ہونا اماں، تیریاں دعاواں۔ اللہ تیری حیاتی کر۔ راتی بڑیاں تسی دعاواں دتیاں۔ اللہ تیرے بچیاں دیونے، اللہ گھنا دیونے۔ بہت شکر، بہت شکریہ۔ بس تسی نا پریشان نہیں ہونا۔ جنی جوگے ہیگے رات آئے آں، ویکھ کے گئے آں۔ ٹھیک آ، اسی وی چاہنے آں کہ جیہڑی لوڑ مند تک شے پہنچے۔ ٹھیک آ، سانوں نا دیکھو، جیہڑے ویر بھرا ساڈے نال کھڑے آ، جیہڑے وڈے بھرا ساڈے۔ جتی اماں مک گئیاں، سانوں نہیں سی پتہ وی اینی لوڑ آ جتیاں دی۔ سویرے ہن آواں گے نا تے جتیاں اسی بہتیاں لے کے آواں گے۔ ٹھیک آ، ہن جنی جوگے ہیگے سی، جنی جتیاں لے آندیاں۔ کوئی نہیں، مینوں پتہ ہی نہیں سی نا۔ کوئی نہیں، سویرے سہی۔ جوئیہ صاحب، ایہناں نوں جی آپاں دینا اے، خیمہ اک دیو۔ ہاں، اچھا، نال آؤ ساڈے بائی، آ نال تینوں خیمہ دئیے۔ عامر بھائی، اک ٹینٹ، اک ترپال دے دیو جی۔ لو جوئیہ صاحب۔ لو جی۔ اچھا، جنا چھیتی کردے آں، اونی آپاں لیٹ ہو جاندے آں۔ اللہ دی سپرد، رک جا۔ اوہناں دے نصیباں چ ایس ٹائم the لنگر ہوندا وا۔ ایس ٹائم the لنگر تے ہوندا، آپاں وی ایس ٹائم دے دنے آں۔ چاچا جی، اٹھو۔ آ لائیے۔ آ لو۔ لو جی۔ نہیں، مہربانی نہیں، بس دعا۔ اللہ تعالیٰ گھنا دیوے۔ لو جی، چاچا جی نوں تمبو دتا اے۔ ایہہ کہندے سی ٹرالی تھلے سونے آں۔ جی۔ تے میں کہنا وی کچھ بھراواں کر کے تسیں ٹرالی تھلے سوواں کاہتوں؟ کیوں جی؟ پنجابی لہر دی ٹیم تے خالصہ ایڈ کر کے، اوہ جیوندے وسدے رہن ساڈے وڈے بھرا، ٹھیک اے، اوہناں کر کے انشاءاللہ کوشش ساڈی ایہی آ وی کوئی بندہ ایداں نہ ہووے۔ پر اسیں راتیں دیکھ کے گئے، میں بار بار ایہہ گل کر رہیا۔ تسیں ساڈے نال کردے پئے، اللہ پاک، اسیں دعائیں دینے، نہیں دینے آں۔ میری بھین، سانوں دعاواں ای چاہیدیاں۔ تسیں ساڈی ماواں ورگیاں، جنہاں نے سانوں جمیا، اوہ گھرے بہہ کے ساڈے واسطے دعاواں کردیاں، تے جنہاں واسطے اسیں پھردے پئے آں، اوہ سانوں ایتھے بیٹھیاں دعاواں دے رہیاں۔ راتیں بچے ستے نیں، مچھردانی دیکھ کر کے اسیں دعائیں دیندے رہے۔ پنجابی لہر توں بھائی ناصر تہاڈے تائیں آپ اپڑدے، لیکن تہانوں وی پتہ اے کہ پورے پنجاب وچ ہڑھ آیا تے جیہدی وجہ توں بھائی ناصر کتے جھنگ چلے جاندے نیں، کدی ایتھے آندے۔ ساڈی ٹیم کھنڈ گئی اے، کوئی ایدھر، کوئی کتے جا رہیا، کوئی کتے۔ کوشش کر رہے آں جی وی ہر تھاں پورے پنجاب دے وچ اسیں پھیلے۔ ایہہ نہیں، ایہہ نا، ایہہ اوہ بھائی آ، اوہناں نوں، اوہ تہاڈے نال ای نیں اوہ وی؟ جی، اک ایتھے ہور گھر اے۔ تن گھر۔ اچھا، ساڈے کول نا تمبو آ ہیگے آ، ترپال، ایہہ تمبو لا لیو تے آ باقی دیاں ترپالاں دو لاؤنیاں۔ ٹھیک اے جی؟ نا، نا، آ جی، ہے عزت، عزت اے۔ تہاڈی بزرگو عزت، عزت اے۔ چاہ پانی یار پلاؤن لگا، سانوں کوئی ایہدے چ فیر آواں گے، فیر آواں گے۔ جدوں تسیں سوہنا وڑا آپدے سوہنے گھراں دے وچ بہہ گئے مڑ کے پچھے، جے کدے گیڑا لگا تے فیر پیواں گے۔ سوہنے گھر نوں۔ نہیں، جدوں آپدے، گل کرن دا ایہہ آ وی جدوں تسیں ایتھوں سوہنا سرخرو ہو گئے، ایہہ آفت نہ آپاں نوں جے اللہ پاک سانوں ہتھاں ملاوے گا تے بھیناں بھرا مسلمان دا ونڈا نہیں ہوندا۔ تسیں ساڈے واسطے کتے کتے پندھ دھکے کھا تے اسیں وی تہاڈے نال تے بھرا آں تے ساڈے کول کھانا وی گناہ تہانوں۔ او نہیں، اللہ معافی دے، گناہ والی گل ایہہ کوئی نہیں۔ کھان اسیں ایہہ نہیں، اسیں اگے جانا، ہور تہاڈے ورگے۔ ساڈے کول اللہ پاک والے دتا ہویا اے، ایہہ تاں ددھ وی اے، چاہ مٹھا وی لبھدا اے۔ لو جی، آ ساڈے پنجاب دی شان آ۔ ایہہ اللہ دے حکم نال ایہہ نہیں، پنجاب دا وڈا دل آ۔ ہاں، ایہہ گل نہیں ہیگی، بھاویں تیرے نال 10، 50 بندہ وی ہووے تے اللہ نہ، نہ، نہ بابا، اوہ مسئلہ ای نہیں اے۔ سانوں پتہ ساڈے بھراواں دا دل کڈا وا، سانوں پتہ ایس چیز دا۔ تسیں ہن سوہنا وڑا آ لاؤ جی خیمے، بہت سکون دے نال، ٹھیک آ۔ سویرے انشاءاللہ فیر گیڑا ماراں گے، سویرے نہیں تے پرسوں ماراں گے، ٹھیک آ۔ راشن تہانوں سکا ملیا اے، انشاءاللہ کوشش کراں گے کہ تہاڈے تائیں فیر دوبارہ پہنچائیے تے جیہڑیاں جیہڑیاں چیزاں دی لوڑ ای آ، جیہڑیاں نہیں، ہن تسیں صبح آؤ نا، تھوڑا ٹائم نال چاہ پی تے ساڈے کول جانا۔ چلو ڈن، انشاءاللہ۔ تسیں ایہہ لاؤ جی ایہناں نوں۔ 20 ڈور ہن۔ کس شے دی لوڑ اے؟ نہیں، تسیں دسو تہانوں لوڑ کس چیز دی، تہانوں اوہی مل جوگی۔ بال تے میاں ہے۔ ہاں، اوہناں دا کارڈ اے۔ اچھا، تے مال ڈنگر ہے؟ مال ڈنگر وی ہے، اپنے بیٹھے آئے خضر وٹو دے ڈیرے تے۔ بچہ کوئی کوڑ نہیں ماردا۔ نہیں، نہیں، اماں جی، سانوں بالکل پتہ لگدا۔ ایہہ کیلے بنی وچوں آیا، جتھے اوہ خادم نہیں رہندا گھر والا، اوتھوں۔ صحیح، صحیح۔ کوئی مسئلہ نہیں اماں جی، حکم کرو، کی چاہیدا اے؟ خیمہ۔ خیمہ چاہیدا اے؟ دیو وی خیمہ مڑیو۔ ہاں جی، خیمہ لے لیا اے؟ خوش اے؟ کتھوں آیا اے ویسے؟ ہیں؟ چلو اللہ دی سپرد، اللہ دی سپرد۔ مچھردانی بچے ہیگے آ کہ کوئی نہیں؟ رش پا تا۔ بس۔ لو جی۔ اینوں ویکھیں، اینوں ویکھیں۔ آ اعظم چھینے دا بندہ اے۔ اعظم چھینے، اعظم چھینے دا بھائی اے۔ ورکاں والی بہنی دے لاگوں۔ ورکاں والی بہنی نہیں، مسیت والا کھوہ۔ چٹی مسیت والا کھوہ۔ شاباش اے، چل۔ اللہ دی سپرد۔ لو جی، الحمدللہ واپس آ گئے آں۔ راشن وغیرہ سارا تقسیم کرتا تے مین سہرا اج عامر بھائی دے سر۔ عامر بھائی، اج تاں مزہ کراتا، یقین منو، اینا اچھا لگا نا، بدنظمی کہ بدمزگی اوہ بالکل ہی پیدا نہیں ہوئی۔ نہیں، میرے سر نہیں اے سہرا، ایہہ بھائی ناصر ڈھلوں صاحب دے نام سر سہرا اے سارا پنجاب۔ نہیں، نہیں، اوہ سارا سہرا اوہناں سر ای آ، لیکن جیہڑا میں اج دی گل کیتی کہ جیہڑا تسیں نا I D card جیہڑے ساریاں کول لے کے نام بول بول کے جیہڑے بندے سدے نا۔ ایہہ بھائی ناصر ہوناں دی پہلے وی ترتیب ایہی ہوندی سی۔ اچھا۔ تے جس پنڈ وی گئے آں نا، اس گھر دا ہر فرد دا I D card لے لینا۔ شناختی کارڈ لے لینا۔ اک اک فرد دا، اک گھر دے اک فرد دا شناختی کارڈ لے لینا۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہدے حساب نال فیر جس وی چیز دی اگلے نوں ضرورت آ، مہیا کر دینی۔ نہیں، اوہ میں دیکھیا نا کہ اوہ چیز بڑی ہوئی۔ میں نا، بڑا میں کہیا سکھی اج کم کیتا، آپاں تے سکون نال رہے گڈی تے۔ تے پہلاں جدوں دن صحیح سی، مطلب دن ہیگا سی، ہالے کھڑا سی دن، اوس ٹائم تھوڑا جیہا ہویا وی جا جا کے دتی، جیہڑی چیز دی ضرورت سی۔ لوکاں نوں زیادہ نا اج ٹینٹاں دی تے مچھردانیاں دی لوڑ سی۔ مچھردانیاں زیادہ تر رات آپاں دے دتیاں سی، لیکن ٹینٹ تے ترپالاں ایہہ مین سی۔ بچیاں دیاں جتیاں سی اپنے کولے آئیاں تے اسیں کہیا وی اوہ وی تقسیم کریے تے بچیاں نوں کافی زیادہ ضرورت وی سی۔ اسیں کل دیکھ کے آئے سی کہ بچے جیہڑے جواک آ وچارے ننگے پیریں پھردے پئے سی، اوہ وی الحمدللہ ہو گیا۔ باقی سائیلج سی کہ مال ڈنگر دا، اکثر بندیاں نے سائیلج نہیں وی لیا، اوہ کہندے وی سانوں لوڑ ای نہیں ہیگی، کیونکہ ساڈے کول ایتھے اسیں بیٹھے سکے تے پٹھا دتھا ہیگا وا۔ جیہڑے بندے پانی دے وچ ایس ٹائم we ہلے ہیگے آ، جیہڑا مال ڈنگر جنہاں دا اوتھے ای ڈیریاں تے رہ گیا وا، اوہناں بندیاں نوں لوڑ آ، سانوں نہیں ہیگی۔ اوہناں نوں زیادہ خیمیاں دی لوڑ سی تے یا ترپالاں دی لوڑ سی۔ لے کے واہوا گیا سی، کچھ چیزاں آلے دوالے وی اوتھے دتیاں، ہنیرا وی کافی ہو گیا سی۔ سو ایہہ آ وی شکر الحمدللہ، لیکن کوشش کیتی اے کہ ٹائم نال نبیڑیے تے ٹائم نال نبڑے۔ لیٹ فیر ہو گیا، ہنیرا ہو ای جاندا، جداں مرضی دھکا مکی کر کے جو مرضی کر لو، ہنیرا ہو جاندا، لیکن کوشش ہوندی اے کہ یار ٹائمو ٹائم جیہڑا کم ہو سکے۔ باقی ہن پہنچے الحمدللہ، صبح the activity تہانوں ملے گی ہن صبح دے ولاگ چ، کیونکہ ہن صبح اٹھدے آں، دیکھدے آں کہ کی صورتحال کرنی اے یا کینوں جانا وا، کیونکہ رات نوں اکثر لسٹ بنا لئی دی اے یا مائنڈ دے وچ سوچ لئی دا ہاں فلانے تھاں تے وی پتہ آپاں نوں لوڑی دا وا، یا چیز اوتھے لوڑ آ تے دیکھ آئی دا وا، تھوڑا وزٹ کر لئی دا تاکہ پتہ لگ جاندا آپاں نوں۔ باقی انشاءاللہ صبح نکلاں گے۔ تے ایس ٹائم عامر بھائی لگے ہوئے آ جی ساڈے واسطے۔ کی پکا رہے ہو؟ تہاڈے واسطے، اپنے واسطے۔ میرے واسطے پکدی اے۔ ایہہ ساریاں نوں دس دیو۔ اوہ جداں کہندے نا، اج ڈیڈیکیٹ کردے اسیں ڈیرے والیاں نوں۔ نہیں، ایہہ ساریاں نوں دس دیو وی ایتھے میرے واسطے سالن پکدا اے۔ بالکل تیرے لئی پک رہیا وا جی، ایہدی فیورٹ آلو گوبھی پک رہی۔ ہاں، اصل دے وچ میں نا سبزیاں بہت گھٹ کھانا واں، مطلب چنویاں جیہیاں کھانا۔ عامر بھائی نوں فیر ہور کوئی گل نہ لبھے، ڈیرے والا فیر گوبھی لے آ۔ ہیں؟ لو جی، ایہہ ساڈے ایتھے کی کہندے ہوندے آ کہ ایہہ ساڈی امی جی ایتھے، عامر بھائی، کہ ایہناں نے سانوں جیہڑا کھانا وا، اوہ سانوں ایہناں نے دینا پکا کے۔ تے الحمدللہ ایہہ اوہی پکاؤندے آ جو مینوں پسند ہوندا اے۔ جیہڑا سویرے ایہناں نے، میں دکھا نہیں سکیا ولاگ، آپاں لیٹ سٹارٹ کیتا، کم دا آپاں ولاگ زیادہ دکھائی دا وا، لیکن صبح جو عامر بھائی، یقین منو، بھٹورے چھولے، ہیں، چکڑ چھولے بھٹورے تے نال حلوہ۔ اوہ وی بدام والا۔ اوہ وی بدام والا، یقین منو مزہ آ گیا۔ میں سویرے گل کردا سی، میں کہیا ڈھڈ بھر گیا ای، نیت نہیں بھردی پئی۔ ہیں، یقین منو کہ میں ایداں نہیں کردا کردا وی ہاں نبڑ گیا بس ٹھیک آ، کھا لیا۔ میں اوہناں نارمل جیہی روٹی کھانی آ بس ٹھیک اے، لیکن سویرے تے آپاں اوہ پٹے نا۔ تے باقی جی اللہ رکھے خیر سکھ، ملدے آں ہن صبح نویں ولاگ چ، اک نویں دن دے وچ، اک نویں ایکٹیویٹی دے وچ۔ اللہ رکھے خیر سکھ، وقار ہونی وی صبح آ جان گے، امید تے بڑی آ۔ باقی سارے ویراں نوں اپیل آ کہ دعا کرن، جیہڑے بیبیاں بھیناں ساڈیاں، جیہڑے گھر بار آپاں نوں فیملیاں دیکھدیاں، اوہناں نوں اپیل آ صرف کہ سارے ساڈے واسطے، ایہناں لوکاں واسطے دعا کرو، صحت تندرستی دی، صبر دی، ایہناں دا مال دا جیہڑا نقصان ہویا وا، ضیاع ہویا وا، اوہ وی رب پورا کرے چھیتی چھیتی۔ سو باقی ہن دیو اجازتاں، ملدے آں صبح نویں ولاگ چ۔ دیو اجازتاں، رب راکھا۔